والسلام على خاتم الرسل والأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. قد افلح من تزکا، او بندہ کامیاب ہو گیا، من تزکا جن نے اپنے آپ نو پاک کر لیا، وذکر اسم ربہ فصلی اپنے آپ نو پاک کر لین تو بعد پھر وہ اپنے رب دی یاد دے اندر مشغول ہو گیا، فصلا تے نماز والے پاسے لگ گیا. بل تؤثرون الحیات الدنیا، پروئے بندیو تسی تے دنیا نو ترجیح دین لگے ہوئے ہو. تؤثرون الحیات الدنیا، تسی تے دنیا دی زندگی نو سونا بنان تے لگے ہوئے ہو. والآخرۃ خیر وابقا، آخرت دی زندگی، دوسرے جہان دی زندگی، جنت دی زندگی خیر وابقا ای بہتر تے باقی رہن والی. ان ھذا لفی الصحف الاولی، اے گل پہلیاں کتاباں دے اندر بھی موجود سی. فی صحف ابراہیم و موسیٰ، حضرت ابراہیم اُتے جڑی کتاب آئی اس کتاب وچ بھی یہ گل موجود سی، تے حضرت موسیٰ کلیم اللہ اُتے جڑی گل آئی، جڑی کتاب آئی اس کتاب وچ بھی یہ گل موجود سی. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. محترم بزرگوں، بھائیوں، عزیزوں، اس تواڈی بستی دے اندر اللہ کریم نے پہلی دفعہ حاضری دا موقع عنایت فرمایا ہے. برادر محترم حافظ لال صاحب، اللہ تعالیٰ انہاں دے عمل وچ، انہاں دے اخلاص وچ، انہاں دی جڑی ساڈے جے نالائقاں نال محبت ہے اس وچ، جڑی دین دی محنت کردے نے او دے وچ اللہ کریم بہت بہت برکتاں عنایت فرمائے. انہاں بڑے محبت تے پیار نال حکم دیتا کہ شیرگڑھ تیری حاضری ضروری ہے. اتھے دے دوستو احباب کوئی دین دی محفل منعقد کرنا چاہتے ہیں. ظاہر ہے جس لئے کوئی دوست بھائی ایو دے کام وچ تعاون دا حکم دے جڑا سراسر دین دا کام ہوئے، اس
تے تعاون واسطے آمادگی ہاں کر دینا، میں تو سمجھنا یہ بھی ایک عبادت ہے۔ اللہ تعالیٰ دی توفیق نال ہی یہ سعادت نصیب ہوندی ہے۔ ہاں کر دیتی، اج اللہ نو منظور سی، او دی توفیق نال حاضری ہو گئی، تسی بھی سارے تشریف لے آئے ہو، میں تے حافظ صاحب دے حکم اتے آ گیا تے تسی میرا خیال ہے سارے چودھری صاحب دے بلاوے اتے آگے ہو گے۔ اس طرح الحمدللہ میری حاضری تواڈی تشریف آوری نال اے اجتماع بن گیا۔ اللہ کریم اس اجتماع نو قبول فرمائے۔ آن لگیا ایتھے جس طرح بھی کوئی آ گیا، کی چیکا کیوں لگیا مان بھائی، آواز تھوڑی کرو یار۔ جس طرح بھی کوئی آ گیا، لیکن جدو ایتھو جائے اللہ دی بارگاہ درخواست ہے کہ کوئی بھی ایتھو جان والا اللہ دی رحمت تو جھولی خالی لے کے نہ جائے۔ آمین تے آکھو نہیں جے مرضی۔ جنوں جنوں چاہی دی اللہ دی رحمت نال جھولی پھڑ کے کھڑن دی امید ہے، چاہ ہے، شوق ہے، انہوں تے تگڑیاں ہو کے آمین آخنا چاہیے نا۔ اللہ اللہ۔ ایک باری میں پھیر کے دعا کرنا تاکہ پتہ لگے کنوں کنوں چاہ اللہ دی رحمت نال جھولیاں بھرن دا۔ رب کو منگن لگا کدا چاکا، یہی تو سمجھان آیا میں۔ اللہ کریم سمجھان دی توفیق عنایت فرمائے تے تانوں سمجھن دی توفیق عنایت فرمائے۔ کیسی گل کیتی ہے میرے مسلمان بھرا نے کہ مندے تے سارے ہاں، چاہیدا تے سب نوں ہے پر جھاکا آوندا ہے۔ دسو میں سمجھنا یہی بھلیکھا پی گیا اس دور دے انسان نو۔ سب تو وڈی غلطی یہ ہے جدو بندہ اللہ دی رحمت منگڑ تو جھکے، اس تو وڈی کوئی غلط فہمی انسان نو نہیں، اس تو وڈی کوئی بول نہیں، اس تو وڈی کوئی ناقدری نہیں، اور اس تو وڈی کوئی جہالت نہیں کہ بندہ اپنے مالک سچے تے حقیقی مولا کریم رحیم تے ارحم الراحمین مولا رب العالمین مولا او دے کولو رحمتہ منگن نو جھکے، تے جنہیں او دے کولو منگن نو جھک جانا ہے انہیں پھر جاخی پئی مارنی ہے، جگہ جگہ اور کچھ نہیں۔ اللہ اللہ، یہی تو غلط فہمی ہے۔ جنہیں او دے کولو منگن لگیا جھکڑا نہیں، او دے کولو منگن دے پیچھے پہ جانا ہے، او دا باقی سب کولو پیچھا چھٹ جانا ہے۔ نعرہ تکبیر! تے جنہیں او دے کولو منگن تو جھکڑ لگ جانا ہے، انہیں جگہ جگہ تکے کھانے، متھے ٹیکنے، مرادہ تے منتا منگنیاں، رولنا تے رول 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 جانا، انہیں ککھ دا بننا کوئی نہ۔ جنہیں او دے نال لو لا لینی ہے، او دے کولو منگن دا سلیقہ انہوں آ جانا ہے، او دے اگے زاریاں تے آجزیاں کرن دا ول جنوں آ گیا، انہوں منان دے جنوں طریقے آ گئے، انہوں بلان دے جنوں سلیقے آ گئے، او دے نال گلہ کرن دا جنوں ڈھنگ آ گیا، انہوں آوازاں دین دا جدے اتے رنگ چڑھ گیا، غیرہ کولو چھٹ گیا، تے جیڑا غیرہ کولو چھٹ گیا وہ جہنم دی اگ کولو بچ گیا، تے جیڑا جہنم دی اگ کولو بچ گیا وہ جنت دا مستحق ہو گیا، تے جیڑا جنت دا مستحق ہو گیا وہ ساری کائنات ساری مخلوق دا سردار سچا انسان بن گیا۔ اللہ اللہ۔ آ جاندہ نا انسان جدو دنیا ہوتے، اے دنیا دی زندگی جنی گزاردہ تھے ابتدا تو لے کے انتہا تک، ماں دے پیٹ وچوں دی زندگی شروع ہوندی ہے، اندر جسم ہوندا ہے، اوتھے روح ملدی ہے،
تے بچے نو زندگی دی ابتدا اتھوں ہون لگ پیندی ماں دے پیٹ چوں شروع ہوندی ہے تے قبر وچ جا کے مکدی ہے ایک ٹوئے چوں نکلیا تے دوجے ٹوئے وچ جا وڑیا یہی ہے نا زندگی دی ابتدا و انتہا ماں دا پیٹ بھی ایک ٹویا تے اگو جڑی قبر وچ جا وڑنا بھی ایک ٹویا ایک ٹوئے چوں نکل کے دوجے ٹوئے وچ جان تک ماں دی گود وچوں شروع ہو کے تے قبر وچ پہنچن تک زندگی دے پہلے ساہ تو لے کے آخر تک جنہ وقت گزاردا ہے اے موت و حیات دے درمیان اے سارے دا سارا وقت بطور آزمائش گزاردا ہے دنیا اتے کی مقصد سوچ دے ہو کہ پتہ نہیں شاعری کی کو ڈونگیاں گلاں کرن لگ پے نے گلاں تے ڈونگیاں کوئی نہیں صاف نے پر اسی دنیا جو ڈونگے ہو گئے نا سانوں دین دیاں گلاں پھر ڈونگیاں لگدیاں نے ادھر بے رغبتی ہو گئی ہے نا بے توجہی ساری زندگی انسان دی سراسر آزمائش ہے اللہ اسے واسطے ہی جیڑا بندہ یہ محسوس کر لیندہ ہے کہ میری ساری زندگی ایک آزمائش ہے او اس آزمائش وچوں پورا اترن دی محنت مارن لگ پیندا ہے تو جدو بندہ اس آزمائش وچوں پورا اترن دی محنت مارن لگ پوے اللہ دی رحمت او دے ول متوجہ ہو جاندی ہے جدو اللہ دی رحمت متوجہ ہو جائے تے بیڑا پار ہو جاندہ ہے تے جنوں یہ احساس ہی نہیں ایک آزمائش وچ پیا میں انہوں پتہ ہی کوئی نہیں وہ تے سمجھدا دنیا تے کھان پین آئے ہیں کدن نچن آئے ہیں کھیڈن چھڈن آئے ہیں سون جاگن آئے ہیں حل وان آئے ہیں سیاستاں کرن آئے ہیں چدراہٹاں سنبھالن آئے ہیں زمیناں ودھان آئے ہیں کاروبار پھیلان آئے ہیں بس اے جہان مٹھا تے اگلا کنے ڈٹھا وہ تے اس چکر وچ رہندا ہے اللہ لیکن جنوں پتہ ہے کہ میں ایتھے ایک آزمائش وچ گزرنا پیا انہوں یہ جان مٹھا نہیں لگدا انہوں یہ جان پھر کوڑا لگدا ہے یہ نہ سمجھو کہ میں ہی گلاں کر کر تقریر بنائی جانا ایسی گل نہیں سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم ساری کائنات دے سردار ساری کائنات دے تاجدار ساری کائنات دے شاہ ساری کائنات دے لیڈر ساری کائنات زیادہ اللہ نو پیارے تے سارے نبیاں دے سردار اللہ نال راز دیاں گلاں کرن والا محمد تے اللہ کو راز دیاں گلاں سکھ سکھ کے منو تنو دسن والا مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا لوگو الدنیا سجن للمومن و جنت للکافر لوگو یہ دنیا مومن واسطے تے قید خانہ ہے لیکن کافر واسطے باغ ہے کوئی سمجھ آ رہی ہے میری گل کہ کوئی نہیں آ رہی کوئی ہوں ہاں کوئی سر ساری ہلاؤ کوئی پتہ لگے بھی سمجھ بھی آؤں تے خاموشی اتنی ہو گئی ہے کہ جس طرح کوئی قبرستان چ لگے ہیں باندھا دین اللہ الحمدللہ اللہ تعالیٰ کرے سمجھ پئی آوے تے پھر سمجھ تو بعد سمجھان والیاں نو بھی تے سمجھ آن والیاں نو بھی اللہ عمل دی توفیق بھی عنایت فرماوے اے بھی اس دور دی بڑی ٹریجڈی ہے نا کہ یہاں تے بندیاں کول وقت ہی کوئی نہیں دین والے پاسے گل سنان دا تے جنہ کول ہے وہ سن کے ایڈے پیڈے ہو گئے نے سمجھتے نے سننا ہی بڑا عمل کر کے کی کرنا سننی چسکے لالا مک جاندہ ہے کام اگلا کام کوئی نہیں اللہ تعالیٰ سانو سب نو پکا تے سچا مسلمان عمل والا بنائے اگے ایک دو بندیاں نے آمین آکیے پچھلے دی مرضی کوئی نہیں پکا مسلمان مرن دی بھائی جنہ دی مرضی ہاتھ کھڑے کرو ہاں والا منو پتہ تے لگے سارے ماشاءاللہ ماشاءاللہ ٹھیک ہے بھائی امید ہے کہ ان جتھے میں پوچھاں گا کو آمین کو ہوں ہاں کرو گے تاکہ ہاتھ پھر کڑی کڑی نہ کھلوانے پین منو الیکشن ہی نہ شروع ہو جائے کہ رہے تھے اللہ اللہ سرکار دو عالم نے فرمایا الدنیا سجن للمومن اوہ لوگوں دنیا مومن واسطے قید خانہ ہے
जेल दे अंदर भावें किसी नूं ए क्लास मिली होवे ते भावें बी मिली होवे, हैं कोई होर उच्ची क्लास भी मिल जाए फिर भी जेल कहंदे ने जेल ही है। ठीक है कि भाई नहीं है? जेल च भावें किड्डे मजे होवन, खाण नूं चंगा भी क्यों ना लभदा होवे, रहण नूं चंगी भी जगह क्यों ना होवे, नौकर नाकर भी क्यों ना होण, बावर्ची भी क्यों ना मिले होण, फिर भी जेल जेल ही दिल ही करदा रहिंदा है। अपनी भावें बाहर निकल के टुट्टी चौपड़ी होवे, चलिए जरा उत्थे अपने सज्जणा कोल चल के मिलिए। है आजादी बड़ी चीज है ते जेल बड़ी माड़ी चीज है। ठीक है ना? जिमींदारां नूं ते पिंडां दे लोकां नूं ते बहुता पता है जेल चंगी है कि माड़ी है। अल्लाह अल्लाह। आप फरमाते ने दुनिया सिजनुल लिल मोमिन, ओए लोगो मोमिन वास्ते दुनिया कैद खाना है, जेल है। ते जे आप फरमान के दुनिया सारी, इंज नहीं कि दुनिया दा एक टोटा, जिथे कंडे वाली जमीन होवे ओ जेल है, जिथे शोर जमीन होवे कुछ उगे ना ओ जेल है, हैं अल्लाह। या जिथे कुट पैंदी होवे ओ जेल है, या जिथे रोज पट्ठे वड्डणे पैंदे होवन ओ जेल है, जिथे खोती मगर रोज भजना पैंदा होवे ओ जेल है। ये तखसीस तो कोई नहीं। जिथे कारां चलदियां होवन ओ जेल नहीं, जिथे सोफे उत्ते बैठण नूं मिलदा होवे ओ जेल नहीं, जिथे खाने वधिया खाण नूं मिलदे होवन ओ जेल नहीं, जिथे आराम ते ऐश गाने सुनण नूं मिलदे होवन ओ जेल नहीं। फरमाया ना ना अ दुनिया कोई एक टोटे दी गल नहीं, कोई एक शहर दी बात नहीं। अल्लाह जरा गौर तो करो, सोने दा फरमान है अ दुनिया, पूरी दुनिया। इस दुनिया दे अंदर मक्का भी सोना शहर आया कि ना आया? क्यों भाई बोलो तो सही जरा। मदीना भी सोना शहर इस दुनिया दे अंदर आया कि ना आया? हाँ। जिस शहर दे अंदर बैतुल मुकद्दस कई नबियां दा डेरा, ओ शहर भी इस दे अंदर आया कि ना आया? जिस शहर दे अंदर मूसा कलीमुल्लाह ने डेरे लाए वो भी ऐसे दुनिया दे अंदर ही सी ना आया? नहीं यार हुण ते हाँ होए ना, आया ही ना आखी जाओ। जिस तरह की गल मैं करा उसका जवाब दिओ कि हुण तुसीं इक्को ही काम शुरू कर दिता है। जरा होशियार होकर बैठो ना, मुझे पता लगता रहे बंदे सियाणे बैठे ने, होशियार बैठे ने। अल्लाह अल्लाह। हाँ भाई हाँ, मदीना भी इस दुनिया च, मक्का भी इस दुनिया च, ते मक्के नूं ओ दुनिया बनाण वाला अल्लाह आप आखे कि मक्का जेड़ा जमीन दा टुकड़ा है ना, ये सारे टुकड़ियां विचों मक्का बहुतियां बरकतां वाला टुकड़ा जे। अल्लाह आप आखे कुरान मजीद दे अंदर, अल्लाह कहते हैं इन्ना अव्वला बैतिन वुज़िया लिन्नास, ओए लोगो इस रूए जमीन उत्ते, इस धरती उत्ते कोठे ते कदों दे बनन लगे होए ने। जदों दा इंसान आया कोठे ते बनाने लग पिया ना आके, है कोई छोटे कोई मोटे कोई वड्डे कोई ऊंचे कोई नीवे, जिड्डी जिड्डी किसी दी तौफीक। ओ इंसानों कोठे ते थे कदों दे बनन लगे होए ने, लेकिन इन्ना अव्वला बैतिन, इन्हां सारिया कोठियों विचों जेड़ा कोठा मैनू पसंद आया जे ना अल्लाह नू, है भाई समझ आती है भाई। एक तो कोठा होए जेड़ा चौधरी साहब नू पसंद है, एक कोठी होए जेड़ी वजीर साहब नू पसंद है, एक महल होए जेड़ा सदर साहब नू पसंद है। अल्लाह कहते इन अव्वल बैत, ओ पहला घर लोगो जेड़ा मन्नू पसंद आया जे। अल्लाह नू जिहड़ी शै पसंद आ जाए वधिया होई ना फिर, है जे मैं वधिया तो मेरी पसंद भी ठीक है, जे मैं घटिया तो मेरी पसंद भी। हाय हाय हाय। इस वास्ते एक मौके ते अल्लाह सोना अपने पैगंबर मुस्तफा करीम नू तसल्लियां देंदे फरमांदे ने, ऐ मेरे सोने जदों दा तू मक्का छड़ के मदीने आया ना, मैं महसूस पिया करना कि तेरा ध्यान उस मक्के दे बैतुल्ला वाल ही लग्या होया है, तवज्जो तेरी उधर ही लगी हुई है, तेरे दिल दे ध्यान उधर ही ने। जदों मक्के नू छड़ के आन लगा सा उदों भी तेरियां अखां विचों अथरू पे वगदे सन, मैं देखिया
تے ہن جدوں دا مدینے ڈیرا لائی دل دی توجہ تیری اے بھی ادھر ہی لگی ہوئی ہے لا انج تیری عادت ہے نا ہائے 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 توجہ دیو میرے نال چلیو انج تیری عادت ہے نا کہ جدو بھی میرے کو منگنا ہے اپنی امت واسطے ہی منگنا ہے کدے واسطے منگنا ہے امت واسطے ہی منگنا ہے اپنے واسطے تو منگدا نہیں ہے اس نے کی منگنا ہے دین والے نے تینوں او کچھ دے دیتا جے کہ کوئی شے اللہ نے وہ پیچھے چھڈی نہیں جڑی اس نو دے نہ دتی ہوئے جے اللہ کریم نے بچا کے رکھی ہے تے اپنی خدائی بس ان کچھ اللہ نے سونے مصطفیٰ نو دے دیتا جے جے اتو اللہ کچھ اور بھی دین لگے نا تے اللہ دی اپنی خدائی خطرے دے اندر پین لگ پیندی ہے کوئی سمجھ نہیں پی آمدی میرا حال ہے میری گل آسان لفظاں دے اندر انہوں کہہ سکتے ہو کہ اللہ ایک انسان انہوں جو کچھ دے سکتے نا اپنا آپ بچا کے اللہ نے وہ سارا کچھ اپنے سونے محمد نو دے دیتا ہے اللہ شکل ساری کائنات وچوں اللہ نے سونی دیتی ٹھیک ہے بھائی ساری کائنات دیا سونیاں شکلاں والے ایک پاسے تے میرے محمد دا سونا مکھڑا ایک پاسے ٹھیک ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر اپنی زندگی دا اکثر حصہ گزارن والا انس چھوٹا بچہ سی تے ماں کے رسول اللہ دے سپرد کر گئی یا رسول اللہ میرے بچے نو اپنی غلامی دے اندر قبول کر لو اللہ چھوٹا بچہ بالکل اپنی غلامی دے اندر قبول کر لو تواڈیاں خدمتاں کرے گا دین سکھے گا تیری زندگی بن جائے گی رسول اللہ تے رسول اللہ ہوئے نا رحمت للعالمین ہوئے نا ماں دا مطالبہ بچے دا کہ یا رسول اللہ میرے بچے نو غلامی دے اندر قبول کر لو تے رسول اللہ کہتے ہیں او مائی بچے نو لے کے آئی ہیں ایک کم بچیاں والا تے نہیں پر جل تو لے آئی ہیں تے میں نو غلامی دے اندر قبول کر لینا وا اللہ لے جو آئی ہیں تو اے تے کم بڑے سینے والا تے بڑے زوراں والا تے بڑیاں مارا کھان والا میری یاری تے میری غلامی کو سوکھا کم بولو تو صحیح کو ہاں ہوں دے کرو سونے دی غلامی کو سوکھا کم ہاں چوری والا عاشق ہوئے تو پھر تو سوکھا کم ہے جو سچا عاشق ہوئے تو پھر تو اوکھا ہے نا کم انہی پتھروں پہ چل کر آ سکو تو آؤ انہی پتھروں پہ چل کر آ سکو تو آؤ میرے گھر کے راستے میں کوئی کہکشاں نہیں ہے میرے گھر آنا جائے تو پھر کنڈیاں تو پتھراں تو لنگ کے آنا پینا ہے انجے نہیں سوکھا کم نہیں نبی علیہ السلام دا ایک صحابی عرض کردہ ہے یا رسول اللہ منو تو ہڈے نال پیار ہے آپ نے فرمایا سوچ کے آہ کی پہ آپ نے ہاں یا رسول اللہ منو تو ہڈے نال پیار ہے آپ نے فرمایا سوچ کے آہ بھائی کی پہ آہ نے ہاں یا رسول اللہ منو تو ہڈے نال پیار ہے آپ نے فرمایا اچھا جو میرے نال پیار ہی نا اعد للفقر تجفافا بھوکھا واتے تیار ہو جا آئیے بات سمجھ آئی کہ نہیں آئی سوکھا کم نہیں عشق مصطفیٰ اسی تے اج کل مولویاں نے عشق مصطفیٰ دے نام دا کاروبار بنا لے ہے نا تے اے کم بڑا اوکھا ہے اے تو کوئی پوچھے تے صدیق کولو پوچھے اے تو کوئی پوچھے تے بلال کولو پوچھے اے تو کوئی پوچھے تے صہیب کولو پوچھے اے تو کوئی پوچھے تے سلمان کولو پوچھے عشق کمایا مصطفیٰ دا ساری زندگی لٹاندیاں گزار دیتی انجے ہی گل ہے نا لٹاندے ہی رہے نا ساری زندگی اللہ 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 ساری زندگی لٹاندیاں گزار دیتی ہے لیکن ذرا خیال تے کرو کہن والے اج بھی یہ کہہ دیندے نے کہ جی صدیق تو مسلمان سی وچوں دال آن آیا ہویا سی آئے ہائے وہ ساری زندگی لٹاندا رہا تے یار لوگ بڑے آرام نال کہہ دیندے جے
کہ جی عمر تے دھال آنا سی، کہ جی عثمان تے دھال آنا سی، میاں کی دھال آیا ہے نا وہ جی خلافت علی دی سی، چڑوپے نہ لائی اے دھال آیا ہاں۔ یہ ہے عشق دے کنڈے، ایک ہی نے یار نے ساری زندگی سب کچھ لٹایا تے کہن والے کہہ رہے نے دھال آیا سی، اے نے عشق دے کنڈے، ایک ہی نے آسمان والا دلاں نو جان والا اپنے قرآن دے اندر دہائیاں دے ہوئے لوگو کسے ہور دی گل غلط ہو سکتی دے مگر میں آسمانوں تے موجود اللہ، دلاں دے اندر چاک چاک ویکھن والا اللہ، دلاں دی بات نو جان والا اللہ، میں تانوں کیا دسدا جے ہور کوئی جھوٹ بولے تے بولے لیکن نبی دا یار ابو بکر سچا جے جھوٹا ادھی تقریر میری یہ کرے گا انشاءاللہ، اللہ منظور ہویا۔ ہاں ہاں لوگو ہور کوئی جھوٹ بولے تے بولے، ہور کسے نو جھوٹا سمجھ لو تے سمجھ لو لیکن امتحان کریو علم ما فی قلوبہم، میرے نبی دے یاراں تے شک نہ کریو، اے جڑا کلمہ پہ پڑھ دے جن لا الہ الا اللہ محمد رسول اللہ، میں اللہ نے انہاں دے دلاں وچ وڑ کے ویکھ لیا جے، اے میرا زبان نال نہیں جے پڑھ دے پہ دلوں پہ پڑھ دے جے۔ اللہ اللہ ہاں ہاں ہائے قرآن قربان جا۔ حافظوں کیڑا سپارہ ہے؟ کوئی ہے پکا حافظ بیٹھے ہے کہ نہیں؟ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ 26 سپارہ ہے، کیڑا سپارہ؟ حافظہ تو لکمہ دینا نہیں، میں آپ ہی بول پاؤں۔ 26 سپارہ اد دے قریب جا کے گھر ترجمے کھول کے قرآن جی پھول کے ویکھ اوتھے پھول کے ویکھیو انشاءاللہ لبے گا تانوں ترجمہ ویکھیو اپنے اپنے گھراں جا کے۔ اللہ فرماتے نے علم ما فی قلوبہم، او لوگوں میں انہاں دے دلاں وچ وڑ کے ویکھ لیا جے۔ ہاں ہاں اتو تو نہیں نے پڑھیا، دلوں کلمہ پڑھیا نے نا، جڑا اتو پڑھ لے تے کھیرا ہی کھاندا رہندا ہے لا، جڑا اتو پڑھ لے تے حلوہ ہی کھاندا رہندا ہے نا، جڑا اتو پڑھ لے تے ختمہ مگر ہی پھوندا رہندا ہے نا، جڑا اتو پڑھ لے تے عیشاں ہی کماندا رہندا ہے نا، جڑا اتو پڑھ لے تے موج ہی ماردا رہندا ہے نا، لیکن جڑا دلوں پڑھ لے، دلوں پڑھنا سوکھا نہیں جے۔ آؤ ذرا اپنے پاکستان دے اقبال کو تے پوچھ لو، او علامہ اقبال تنوں لوگ ڈاکٹر اقبال کہندے نے، تنوں لوگ علامہ اقبال کہندے نے، تنوں لوگ مفکر پاکستان کہندے نے، تنوں لوگ فلسفے دا استاد مندے نے، تنوں لوگ بہت بڑا شاعر مندے نے، او اینیاں ڈگریاں والے اقبال ذرا تو تے دس دے لا الہ الا اللہ اتو پڑھیا تے اندروں پڑھیا کی فرق پیندا ہے؟ اقبال کہندا ہے چو گویم مسلمانم بلرزم، اللہ چو گویم مسلمانم بلرزم، کہندے نے لوگوں میں اقبال، لوگ منو ڈاکٹر بھی کہندے نے، لوگ منو سر بھی کہندے نے، لوگ منو علامہ بھی کہندے نے، تے ڈگریاں بھی میرے کول بڑیاں نے، تے شانہ تے درجے بھی میرے بڑے نے، لیکن سن لو چو گویم مسلمانم بلرزم، جدوں میں اپنے آپ نو مسلمان کہنا منو کمبڑی لگ جاندی ہے، ہائے ہائے کمبڑ لگ پینا میں اقبال، کیوں کمبڑ لگ پینا اقبال تو تے انی وڈی شے، کہندا دانم مشکلات لا الہ را، اوے لوگوں منو پتہ ہے وچوں لا الہ پڑھیے تے کڈیاں مشکلاں پے جاندیاں نے، ہائے ہائے جڑے اتو پڑھ گزارا کردے نے انہاں نوں کی پتہ ہے،
وچوں لا الہ پڑھیے تے بڑیاں مشکلاں پی جاندیاں نے۔ اللہ کہندے نے میں صدیق دے دل وچ وڑ کے ویکھیا جے، میں فاروق دے دل وچ وڑ کے ویکھیا جے، میں عثمان دے دل وچ وڑ کے ویکھیا جے، میں علی دے دل وچ وڑ کے ویکھیا جے، میں بلال دے دل دے اندر جا کے دیکھیا جے، میں صہیب دے دل دے اندر جا کے ویکھیا جے، میں عائشہ دے دل دے اندر دیکھیا جے، میں فاطمہ دے دل دے اندر دیکھیا جے، میں زینب تے رقیہ تے ام کلثوم دے دلاں دے اندر جا کے دیکھیا جے، میں سلمان فارسی دے دل دے اندر جا کے ویکھیا جے، میں صہیب رومی دے دل دے اندر جا کے ویکھیا جے، میں حبشے دے بلال دے دل دے اندر جا کے ویکھیا جے۔ تو بڑے زوراں نال پہ کلمے پڑھدے سن، میں آکھیا ذرا دل وچ وڑ کے تے ویکھاں۔ جدوں دل وچ وڑ کے ویکھیا تے آواز دل وچوں پی آندی سی۔ جدوں دل وچوں آواز آوے تے پھر تے کلمہ اپنا آپ وکھان لگ پیندا ہے نا۔ جدوں دل دے اندروں آواز نکلی نا تے ساری دنیا ٹوٹ کے پی گئی جے صدیق نو۔ نہیں سمجھ آئی بات میرا خیال ہے؟ ٹوٹ کے پی گئے نا کہ نہیں پی گئے؟ حضرت صدیق اکبر نے جدوں دلوں کلمہ پڑھیا جے نا، ہائے ہائے، اپنے مکان دے اندر بیٹھ کے قرآن مجید دی سورتاں دی تلاوت پہ کردے نے۔ دلوں جے کلمہ پڑھیا ہویا ہے تے قرآن منہ چوں نکلدا ہے نا تے جدھر جدھر آواز جاندی ہے زلزلے پیدا ہوندے جا رہے نے۔ ہائے ہائے، کالے زلزلے، کفر دے اندر زلزلے، بدی دے اندر زلزلے، بغاوت خدا بندی دے اندر زلزلے، شرک و بدعت دے اندر زلزلے، ہاں بے ایمانیاں دے اندر زلزلے پہن لگے ہوئے جے۔ صدیق قرآن دیاں تلاوتاں کردا جے، اللہ اللہ، تے مکے دے بچے تے عورتاں صدیق دے گھر دے ارد گرد آ کے صحن دے اندر آ کے صدیق دا قرآن سنن لگ پیندے نے۔ مکے والیاں نو پتہ لگا سرداراں نو کہ ساڈے بچے تے عورتاں جا کے صدیق دا قرآن سندے نے۔ جماعت لے کے آ گئے، کہن لگے صدیق تو قرآن پڑھنا ہے تے ساڈے بچے تے عورتاں آ کے سنن لگ پیندے نے، خطرہ ہے کہ ساڈے بچے تے عورتاں وہابی نہ بن جان۔ جنوں اج کل بھابی آخدے نے نا، انہوں اس زمانے سابی آخدے سن۔ کی کہندے سن؟ ہاں، جنوں اج کل بھابی کہندے نے۔ تو قرآن پڑھنا تے ساڈے بچے تے عورتاں آ کے تیرا قرآن سندے نے تے خطرہ ہے بھی کہ تیرے ہار سابی نہ بن جان۔ اج کل جنوں بھابی، میں تے اس قرآن نو اللہ دی کلام مننا، میں تے اس قرآن نو مصطفیٰ دے سینے اتے اترا ہویا اللہ دا حکم مننا وا، تے میں تے انو تلاوت کرنا بھی اپنے ایمان دا تقاضا سمجھنا وا، تے میں تے تلاوت کرنی ہے نا، تے جے تہاڈو تکلیف ہے تے اپنے بچیاں تے عورتاں نو ڈک کے رکھ لو نا، انہاں نو واگاں پا لو نا، نہ کہ میرا قرآن سنن کرن۔ میں تے اپنا قرآن سنانا ہی سنانا ہے، میں تے پڑھنا ہی پڑھنا ہے، کیونکہ سچا ایمان آ جائے، سچا ایمان آ جائے، سچی لا الہ الا اللہ آ جائے تے پھر اس بندے دا قرآن تو بغیر گزارا نہیں ہوندا۔ پھر اس بندے دا پھر ہیر رنجے نال گزارا، پھر سونی مہیوال نال گزارا، پھر حافظ صاحب دے دیوان نال گزارا نہ، پھر ناول تے ڈائجسٹر نال گزارا، پھر او دا قرآن تو بغیر گزارا، آنکھوں تے صحیح، پھر وہ قرآن تو بغیر گزارا۔ سچا ایمان مل جائے، سچی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لے تو پھر وہ قرآن تو بغیر گزارا۔ ہاں ہاں، صدیق کہندا میرا تے قرآن تو بغیر گزارا۔ صدیق کہندے نے میرا تے قرآن تو بغیر گزارا۔ تے تسی میاں ڈک لو اپنے بچے نو، نہ ایتھے آن دیو۔ انہاں بتھیرا کور کیتا، پر صدیق سچے دے منہ چوں جس نے قرآن دی آواز نکلدی ہے تے ساریاں قاعدہ تے پابندیاں بچے تروڑ کے تے پھر آ جاندے نے صدیق اکبر دے گھر دے اندر۔ انہاں مشورہ کیتا بھائی صدیق تے لگا سارے مکے نو بھابی بنان، کوئی علاج کریے۔ انہوں نے کیا علاج ہے کہ صدیق نو پنڈو کڈو۔ اچھا، رل مل کے گئے، جا کے صدیق اکبر نو کہنے لگے صدیق یہاں تے قرآن ہولی پڑھیا کر، جے تو پڑھنا ہی خام خواہ
تے جے اونچا پڑھنا ہی تے میاں پھر اتھوں ساڈے پنڈو ڈیرا چک تے کسے اور پاسے جا اتھے جا کے قرآن پڑھ، اسی ایتھے نہیں قرآن پڑھن دینا۔ ہائے ہائے ہائے، صدیق اکبر نے کہا اچھا جے منوں قرآن نہیں پڑھن دینا تو پھر میں مکے نو چٹنا ہے؟ ہائے ہائے ہائے، لو پھر میں لگا جانا جے ہائے قرآن واتے صدیق مکہ چھڑ کے کیوں نہ جائے؟ اس مکے نو محمد نے قرآن واتے چھڑ کے جانا ہے۔ آکھو اس مکے نو محمد نے قرآن واسطے چھڑ کے جانا ہے، تے صدیق پہلے ہی چھڑ کے جا رہے ہیں تاکہ پتہ لگ جائے سچا یار۔ آکھو سچا، اے سچا، اے سچا ہے، سونا چھڑ کے جا رہے ہیں۔ رستے دے اندر ایک دوست پرانا زمانے جاہلیت دا مل گیا، وہ کہندا صدیق کدھر چلے ہیں؟ کہندا تیرے پنڈ والے چودھریاں منوں کڈ دیتا ہے، کدی تے میں بھی چودھری سا، میرے کو آ کے فیصلے کراندے سن، پر ہن محمد دا غلام بن گیا، چدرا ہٹا نکل گئی نے دل دماغ وچوں، ہن تے یہی سودا ہے میرا اللہ راضی ہو جائے، ہن تے اونوں راضی کرن ٹریا ہویا، تے چودھری ہن منوں تنگ کردے نے، کہندے نے ساڈے پنڈوں نکل قصور کی تیرا؟ اے کہندے نے قرآن نہ پڑھیا کر، میں آکھا جے قرآن تے میں پڑھنا ہی پڑھنا، کہندے نے اچھا پنڈ چھڈ کے ٹر جا۔ او سی پرانا یار انہاں دا، جس طرح چودھری چودھریاں دے یار ہوندے نے، انہیں کہا بڑی ماڑی گل ہے صدیق، تیرے جہا بندہ مکیوں ٹر جائے تے پھر مکے پیچھے رہ کی جانا ہے؟ تیری حالت تے وے انکا لتصل الرحمہ وتاکل الکلا وتکسب المعدوم وتعین علی نوائب الحق۔ او صدیق میں تیرا پرانا یار ہاں، میں ویکھیا تیرے اندر چار خصلتاں نے، چار عادتاں نے تیرے اندر۔ کیڑیاں چار عادتاں؟ لتصل الرحمہ، صلہ رحمی کرنا ہے تو، او صدیق صلہ رحمی کرنے والا بندہ تو، وتاکل الکلا تے بھوکیاں نو روٹی کھوان والا بندہ تو، وتکسب المعدوم تے ننگیاں نو کپڑے پوان والا بندہ تو۔ ہاں چودھری تو بڑے نے، پر تیرے چودھری کتھوں آئے؟ انکا لتصل الرحمہ، تو تے صلہ رحمی کرنے والا صدیق ہے، تو تے بھوکیاں نو کھانا کھوان والا صدیق ہے، ہاں تو تے ننگیاں نو کپڑا پوان والا صدیق ہے۔ وتعین علی نوائب الحق، تے جڑا بندہ سچ وتے مار پیا کھاندا ہوئے تو او دی مدد کرنے والا صدیق ہے۔ ہائے ہائے ہائے، کدے منہ پہ نکلدا ہے کافر ہے لیکن گل بھی سچی نکل دی ہے۔ انکا لتصل الرحمہ، او صدیق تو تے صلہ رحمیاں کرن والا صدیق ہے، او صدیق تو تے بھوکیاں نو روٹی کھوان والا صدیق ہے، او صدیق تو تے ننگیاں نو کپڑے پوان والا صدیق ہے، او صدیق تو تے حق و تے مار کھان والیاں دا یار صدیق ہے۔ ہائے ہائے، تیرے جا صدیق جے مکے وچوں نکل جائے تے پیچھے رہ کی جانا ہے؟ چل میرے نال چل، میں تیریاں چل کے ضمانت دینا وا، میں چودھریاں نو آخنا میرے یار صدیق نو ایتھوں نہ کڈیو، میں صدیق دا ضامن ہاں۔ کہندے نے ٹھیک ہے میاں تو ضمانت دینا ہے تے چل میں جانا، مکہ منو ہے تے پیارا ہے، پر جے مکے والے قرآن نہ پڑھن دین تے میں تے تاں مکے نو چھڈ کے ٹریا سا نا، تے تو ضمانت دے تے چل میں واپس جانا وا۔ پھر آ کے ڈیرے لا دیتے نے صدیق نے، تے اس چودھری نے باقی چودھریوں نو کیا صدیق نو کچھ نہ آکھیا کرو، میری پناہ تے میری زمان دے اندر جے۔ صدیق اکبر نے پھر قرآن دیا تلاوتاں شروع کر دیتیاں جے، تے پھر مجمع تے رونقاں لگن لگ پیاں جے، پھر بچے تے عورتاں اکٹھیاں ہون لگ پیاں جے، لوکاں نو پھر فکر پے گئی۔ جا کے اس چودھری نو کہندے نے تو ضمانت دتی سی صدیق دی، لیکن انہیں تے پھر او کوئی رفڑ پا دیتا ہے، پھر لگا ساڈے جنانیاں تے بچیاں نو وہابی بنان، میاں اینو سمجھا تے یا اپنی زمان واپس لے لے۔ آمدہ یار کہندے صدیق میں تنو لے کے تے آیا سا، کوئی میرے بھی حال اتے رحم چا کر، دل میرا نہیں کردا تو مکہ چھڈ کے جائیں، بڑی قیمتی شے تو، منو تے تیرے نال ہی مکے دے اندر رونقاں لگدیاں نے، پر میں کی کراں، منو تے سارے مکے نے تنگ کر لیا ہے، میاں تو صدیق دا یار بنیا کھلوتا ہے، ضامن بنیا کھلوتا ہے، تے صدیق تے قرآن پڑھ پڑھ کے ساڈے بچیاں تے عورتاں نو وہابی بنا ہوئے، یا میاں زمان واپس لے تے یا صدیق نو آخ اپنا قرآن واپس لے لے، یا قرآن پڑھنا چھڑے تو یا تو اپنی زمان واپس لے۔
ہائے صدیق قربان جا تیرے ایمان تو چوکویم مسلمانم بلرزم جدو میں اپنے آپ نو مسلمان کہنا تے منو کمنی لگ جاندی ہے اس واسطے کہ دانم مشکلات لا الہ را اس واسطے کہ میں لا الہ دی مشکلات نو جاننا وا سچا لا الہ پڑھ لئیے تے بڑی مارا کھانیاں پیندیاں نے میں زبان واپس لا یا تو قرآن واپس لے مقابلہ ہو گیا یا میں زبان واپس لائیں گا یا تو قرآن واپس لے صدیق کہندے نے میرا تو اپنی ایک زمان نہیں لکھ زمانہ واپس لے لے لیکن میں قرآن نو واپس لین تو تیار کوئی نہ میں قرآن نو واپس نہیں لینا مکے نو تے چھڑ سکنا مگر قرآن نو آکھو مکے نو تے چھڑ سکنا مگر قرآن نو نہیں چھڑ سکدا اللہ دعائیاں دیندے نے ہاں ہاں وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّىٰ وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَىٰ إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَىٰ آسمانہ تو اللہ گواہیاں دیندے دے اوے لوگو اور کسے اتے انگلی اٹھاؤ تے اٹھاؤ مگر میرے نبی دے یار صدیق اتے انگلیاں نہ اٹھائیو اے تے سچا جے میں دل وچ وڑ کے ویکھ لیا جے اللہ کی شے نظر آئیا اللہ کہندے نے سب کچھ لٹا لٹا کے منو پہ راضی کردا جے کی پہ کردا ہے کی پہ کردا ہے منو پہ راضی کردا جے سب کچھ لٹا لٹا کے میں اللہ نو پہ راضی کردا جے تے جڑا منو راضی کرنوا تے سب کچھ اپنا لٹان نو آمادہ پھردا ہوئے تے میں اللہ انہوں پھر راضی نہ کراں پھر میرے نال گل ٹھکدی نہیں کہنے نا کوئی مشرک بت نو پوجدا سی تے روز نے دہائی پائی ہونی دنے بھی تے راتی بھی یا سنم یا سنم یا سنم دن راتی ماری جاتے چاہی جا یا سنم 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 دے مارتے پونے چاہ مڑکے ہوتے مڑکا دڑال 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 پہ ہوئے تے دہائی پائی یا سنم صبح شامی لگ گئے ایک دن جو سنم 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 کردیاں سنم اور ہی بولن کوئی نہ آگو پتھر دے خدا بھی کدی بولے نے کیوں بھائی بول دے پتھر دے خدا جب بول دے نہیں تو پھر سن دے تو ہونی گئے نہیں سن دے پتھر دے خدا نہیں بول دے پتھر دے خدا نہیں سن دے تے مٹی دے خدا بول دے نے ہیں نہیں بول دے مٹی دے خدا سن دے نے اے قبرہ مٹی دے خدا جیسی بنائے نے نا نہیں بھائی انجے ہی گل کہ نہیں مٹی دے ٹھیری تے ہیں نسی جائدہ کے متھے ٹیکنے ہیں بابا جی کوئی سنیو اپڑیو مارے گئے ہیں ساری دنیا دے قیمت ڈاکٹروں کو علاج کرا کرا کے نوں دے پتر ہی نہیں سی ہوندا کسی نے کہا فلانی قبر تے جا سرخ ککڑ لے کے جا تے سوا پتر لبے دا اے ہن قبر نو خدا بنایا کہ نہ بنایا اے پتہ ہی کوئی نہیں اندر کون شاید دبی تے کون نہیں دبی کئی انج دیاں قبراں کے اندر کھوتے دیاں لتاں دبیاں ہوئیاں نے حقیقت ہے مذاق نہیں کئی ایسیاں قبراں جنہاں چ دبے ہی کچھ نہیں خالی ٹوئے تے مسلمان تے متھا کسا کسا مر گیا بیچارہ نظرہ چار چار کنگلا ہو گیا اج رستے وچ آندے ہاں چودھری بشیر گڈی ڈرائیونگ کردا لگا ہوندا سی بڑیاں سونیاں گلاں جیدیاں ول لطف آیا منوں اللہ اللہ بڑیاں ایمان والیاں گلاں سناندا رہیا اللہ تعالیٰ اس نوجوان چودھری نو خوش رکھے آمین تے آکھو جڑے چودھری اپنا پیسہ اپنی طاقت اپنا عزت اپنی شہرت اپنا دبا اپنے سلسلے اپنی چودراہٹاواں دین واسطے استعمال کر دینے اللہ انہوں یہ چودراہٹا اور زیادہ بلند کرے ہن چودھریاں دی گل آئی ہے نا بڑا اونچا آمین آکھیا تو جدو میری گل سی ادو ہولی ہولی آمین اے گل تے نہیں اے تے دال ہی گل ہوئی نا جانبداری پہ کر دیو بھائی یہ گل نہیں اکو جہی امیدوار پاسے ہونی چاہیے اللہ اللہ اچھا بھائی اللہ انہاں چودھریاں سارے جنہ دین دے معاملے حصہ لیا سب نو اللہ عزتاں بہت ہی عنایت فرمائے اور ہن ڈر گئے جو کوئی جو بول دے چنگا رپڑ پیا بھائی منوں بھی اج اللہ بڑیاں سونیاں گلاں سنا رہا سی کہنے لگا
بھی یہ قبر والے جا کے قبروں تے متھے ٹیکتے ہیں تو پتہ ہی کوئی نہیں ہوتا وچ کے کچھ ہے بھی ہے کہ کوئی نہ. جنیاں جنیاں قبروں تو جا کے نظر ٹیکتے ہیں تو پتہ ہی کوئی نہیں ہوتا وچ کے کچھ ہے بھی ہے کہ کوئی نہ. جنیاں جنیاں قبروں تے جا کے نظر منتا چڑھ دیا نے کسے دے متعلق پکا کسے نے بھی نہیں پتا اندر کی ہے. اپنے ہاتھاں نال تے دبیا کچھ نہیں نا. اور جنہاں نو اپنے ہاتھاں نال دبیا جنہاں دا پتہ ہے کہ اندر میرا پیو ہے اندر میری ماں ہے اندر میرا دادا ہے جنہاں دی یقین والی گل ہے انہاں کولوں تے جا کے منگدا نہیں تے جنہاں دا پتہ ہی کوئی نہیں اوتھے جا کے دے متھا رگڑ تے رگڑ دے ککڑ چاڑ تے دے نظراں تے دے منتا تے دے منوتیاں. اللہ کہندے نے انسان تینوں کی ہو گیا اوے انہاں کولوں جا کے منگنا مٹی دے خدا بنا لے نہیں انہاں کولوں منگنا جڑے قبراں دے اندر ٹر گئے اتے مٹی چڑھ گئی پردہ پی گیا. جدوں جیو دے جاگ دے سن کمرے دے اندر ہون بوئے بند ہون باہروں تو آواز مارے تے سن دے نہیں سن سن دے تے جے ستے ہوندے سن تے سن دے تے ہن مر گئے تے قبر دی مٹی اتے پی گئی وچ کھڑکی بھی کوئی نہیں. دنیا تے کھڑکیاں تے کمرے دیاں ہوندیاں سن او کھڑکی سمجھدے ہو باریاں تے کم از کم کمریاں دیاں ہے سن بوئے تے کم از کم ہے سن کو روشن دان تے ہے سن. روشن دان نو پنجابی چ کی آکھدے ہو روشن دان ہی آکھدے اصل وچ تسی پنجابی اپنی بھول گئے ہن سارے اردو آندی جاندی گل. روشن دان دے واسطے ہے تے پنجابی دا لفظ ہو رہی آلہ کے پتہ نہیں کی انج کر کے کوئی پرانی زبان وچ کہندے ہوندے سن. بہرحال روشن دان ہی آکھ لو ہے نہ روشن دان تے نہ باری تے نہ بوا او جیوندا جاگدا اس کمرے چ نسی جتھے باری بھی جتھے روشن دان بھی جتھے بوئے بھی تے نیندر آئی ہونی تو تو باہروں پیا بازا مار چھوڑنا جے گاڑی نیندر تھکیا بیچارہ آ کے لیٹے تے پھر اکا ہی زور دا بلا تا سنے کہ ہلے جلے ہے تم ہوں مشکل نال کرے بیچارہ تے ہن نہ بوا نہ کھڑکی نہ باری نہ روشن دان تے موت بھی آ گئی تے اتے مٹی بھی پا دیتی ہر پاسوں بند کر دیتا. جیوندا جاگدا سویا سنتا نہیں سی تے مر گیا تے مٹیاں پا کے دب دیتا بوئے باریاں بند کر دیتے تے ہن مشکل کشا بن گیا. سمجھ آئی گل کہ کوئی نہ آئی اللہ اللہ. جدوں ستیا اٹھ پیندا سی تے آپ ٹردا سی ستیا اٹھ پیندا سی تے ستیا اٹھ پیندا سی تے بول پیندا سی ستیا اٹھ پیندا سی تے ہل پیندا سی ستیا اٹھ پیندا سی تے چل پیندا سی تے ہن موت آ گئی. جد تک قیامت قائم نہیں ہونی اس تو پہلو ہلنا اس تو پہلو اٹھنا اس تو پہلو بہنا اس تو پہلو چلنا اس تو پہلو پھرنا بند چلنا بند سننا بند بولنا بند تے پتر دینا شروع. تو سمجھ آ رہی بات کہ نہیں آ رہی ہے؟ اور جدو سب کچھ کرتا سی ادو پتر دین جوگا ہے سی نہیں سی نا کوئی نہیں سی نا پتر دین جوگا. اور پتر دین جوگا ہوندا تے رب کولوں منگ منگ رو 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 اپنے واسطے پتر کیوں منگدا. اج کل سب تو بڑا ٹھیکہ پتراں دا سلطان باہو والیاں سنبھالے ہے نا. اس علاقے تبلیغ کردا کردا ایک باری میں گیا سا اوتھے توڑ گئے اندر جا کے میں آخیا دیکھی تھی اتنے کی نظارہ ہے بالکل توڑ گئے. اور بیری دا درخت بھی جا کے دیکھیا تھلے جنانیاں دوپٹے کھلار کے بیٹھی ہیں کندھ نال ٹول آ کے یہ کی کردیاں نے جی ایک پتا ڈگے تے ایک پتر لبدا ہے دو پتے ڈگن تے دو پتر لبدے نے تین پتے ڈگن تے تین پتر لبدے نے. میں آخیا جہاں موسم خزاں دے اندر آدی ہونی وہ تو بوری بھر کے پتروں کی لے کے جانیا جہاں موسم بہار دے اندر لے کے آدی ہونی انہوں بچارے والا کام خراب ہی ہو جاتا ہونا. بازیاں چلیاں 6-6 مہینے اتنے بیٹھیا رہی نے پتا ڈگے تے پتر لبے. دسو یہ تو موسم کی گل ہے کہ وہ زمینداروں سمجھتے ہو کہ نہیں سمجھتے. اور میاں یہ تو موسم ہوتے ہیں کچھ موسم پتے ہرے تے تگڑے وہ ڈگتے وہ چڑھتے تے کچھ موسم پتے سکے کھڑکے ذرا کچھ چھولا پوے تے دڑل تھلے. جہے بچارے ان جوگ نہیں اپنا آپ سنبھال نہیں سکے وہ تیرے دوپٹے چ ڈگے تو تمہیں پتر لب گیا ہے نا. میں تمہاری ہوئی اللہ اللہ گل چلدی چلدی کدھر نہ کدھر جا رہا میں بتانے چلے ایسا کہ مٹی دے خدا مٹی دے خدا ہوئے نا پتیاں دے خدا بیری خدا
ہے او انسان تینوں کی ہو گیا اس خدا نو چھڈ کے اللہ اس خدا نو چھڈ کے جیڑا تیری شاہ رگ تو بھی نیڑے جیڑا تیری عرشاں اتے ہو کے ایڈی دور ہو کے پھر تیری شاہ رگ تو ہاں دور تے میں ایڈا کہ تو تے تھلے مصطفیٰ نو میں کول بلایا سی ایک واری صلی اللہ علیہ کتھے بلایا سی تو تے بڑی دور وسنے دنیا چ گھبے تے زمیناں چ گھبے تے مکاناں چ گھبے ہیں تے اپنے جہاناں وچ گھبے ٹھیک ہے اپنے آستانیاں وچ گھبے تے اپنے درباراں چ گھبے تے میرا او محمد جن نے سب کو منہ موڑ کے میرے نال رشتے جوڑے ہوئے سن اونوں ایک واری میں آسماناں اتے اپنے کول بلایا سی کتھے بلایا سی اللہ کہندے نے فکان قاب قوسین او ادنا او انسان میرا محمد میرے ایڈا قریب آ گیا سی کہ درمیان دے اندر دو کماناں دا فاصلہ رہ گیا سی کنا فاصلہ فکان قاب قوسین او ادنا دو کماناں دا فاصلہ درمیان دے اندر رہ گیا فَأَوْحَىٰ إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَىٰ کی پوچھنا ہے کی گلاں ہویاں اے محبت دا انداز ہے نا تو کی سمجھے جس لئے ایڈا قرب ہوئے تے کی گلاں ہویاں فَأَوْحَىٰ إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَىٰ او عجیب عجیب گلاں ہویاں تو اتھے کی پہنچ سکنا ہے اچھا جی بڑیاں عجیب گلاں ہوئیاں جدوں سونا واپس آیا جنا تے کچھ لوگ تے پوچھن لگ پے جے او جی تسی کہندے ہو میں رستے دے اندر بیت المقدس دے اندر بھی نماز پڑھائی ہے میرے پیچھے انبیاء کھلوتے سن تے میں اگے کھلوتا سا امام الانبیاء بنیا سا ہاں اس جہان دیا گلاں تے اسی نہیں جان دے لیکن بیت المقدس دے اندر تے اسی جاندے رہنے ہاں اے تے دسو بیت المقدس دیاں باریاں کنیاں نے بیت المقدس دے بوئے کنے نے بیت المقدس دے روشندان کنے نے بھلا محمد سونے نو کی پتا ہوئے کوئی مستری تے انجینئر نہیں نا اے تے نماز پڑھن گیا سی نا بیت المقدس دے اندر یا تے کوئی چمن چٹن والا گیا ہوئے تے انہیں ساریاں باریاں تے ستون واری واری چمے چٹے ہون تے پھر بھی انہوں پتا ہوئے کہ اینیاں باریاں سن تے اینے ستون سن اینے تھم سن سارے واری واری میں چم کے آیا وا چمی کوئی شے نہیں منگنا او دے کولوں تے سر چکان گیا سی سر چکان لگا تے پیچھے انبیاء دی لینا اللہ سونے نے لا دیتیاں تاکہ دنیا نو پتہ چل جائے میرا نبی نہیں ہے تے امام الانبیاء ہے ایک ہی ہے امام الانبیاء ہے مشرک پوچھ دے نے قبراں دے پجاری پوچھ دے نے بتاں دے پجاری پوچھ دے نے غیر اللہ دے مانگت پوچھ دے نے اللہ تو سوا غیر دے نا دی نظر منت نیاز دین والے پوچھ دے نے غیر اللہ نو مشکل کشا منن والے پوچھ دے نے اے محمد تو کہنے اسی بیت المقدس وچ ہو کے آئے ہاں ذرا اے تے دسو دیاں باریاں کنیاں نے تے بوہے کنے نے رسول اللہ کہندے نے میں سوال سن کے پریشان ہو گیا میں باریاں گنن تے نہیں سنگیا گیا تے ہیں لیکن منو یہ تے پتہ نہیں باریاں کنیاں نے یاد بھی کر کے نہیں آیا تے عالم الغیب بھی عالم الغیب بھی عالم الغیب بھی جی عالم الغیب ہوئے تے پریشانیاں پھر کیوں ہون پریشان میں ہو گیا کہ کی جواب دیا تے اللہ کریم نے کرم کیتے فضا دے اندر میرے سامنے اللہ نے بیت المقدس دے نقشے لے آندے میرے کو باریاں دے سوال کر دے نے تے ساریاں باریاں میرے سامنے آ جاندیاں نے میرے کو پوچھ دے گئے تے میں جواب دیندا گیا اللہ نے کرم کر دیتے کوئی گل نہ بنی انہیں تے کہن لگے چلو میاں چلو محمد دا جادو تے آسمان نہ اتے بھی چڑھ گیا جے ہائے ہائے ہائے
جدوں اللہ مہر لا دے تے پھر ہدایت نصیب نہیں نہ ہوندی. کہنے لگے چلو میاں یہ جادو تے بڑا اونچا بولن لگ پیا جے, لیکن صدیق بھی سوال پیا کردا جے, فاروق بھی سوال پیا کردا جے. انہاں دا سوال کی ہے؟ یہ کہندے نے یا رسول اللہ ایڈی اونچی گئے ہو, ایڈے نیڑے گئے ہو, پر اے تے دسو اللہ نو ویکھیا بھی کہ کوئی نہ؟ ہائے ہائے ہائے, انہاں نو چاہتے اے نا اونوں ویکھ لئیے, او دے دیدار ہو جان, او راضی ہو جائے. اپنے مطلب دا سوال کر دیتا نے. مشرک دے دل دے اندر تے باریاں تے بوئے تے تھم بھی ہوندے نے نا, لیکن مومن دے دل دے اندر تے اللہ دی ذات تے اللہ دی شان ہوندی ہے. مومن دا دھیان اللہ وال تے مشرک دا دھیان دنیا وال ہے. مومن دی توجہ اللہ ول تے کافر دی توجہ دنیا ول. اے تے فرق ہے نا. رہن نو تے دوویں دنیا دے اندر رہندے نے, دوویں کھاندے پیندے نظر آندے نے, دوویں سوندے جاگدے نظر آندے نے, دوویں شادیاں غمیاں کردے نظر آندے نے. اسے واسطے تے ایک باری کافراں نے اعتراض بھی سونے اتے کر دتا سی, تو کہنا میں اللہ دا پیغمبر ہاں, چنگا پیغمبر ہے تو, نالے کھانے کھانا ہے, نالے بیویاں کرنا ہے, نالے کاروبار کرنا ہے. پیغمبر کھانے کھائے, پیغمبر کاروبار کرے, نا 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 نا, پیغمبر تے نوری ہونا چاہیے نا. نوری ہوئے تے تا تے پیغمبر منیے نا. اے کھانے کھان والا پیغمبر تے کاروبار کرنے والا پیغمبر تے بیویاں تے اولاداں والا پیغمبر, پیغمبر تے نہیں ہونا چاہیے. اللہ کہندے نے جاہلو اے تے میرا احسان ہے تواڈے اوتے, جے میں کوئی نوری بھیج دیندا تے نوری نو نہ بھوک لگنی, نہ نوری نو رن دی ضرورت, نہ نوری نو تن دی ضرورت, نہ نوری نو کن دی ضرورت, نہ نوری دے اگلے تے نہ پچھلے. نوری دیا لوڑاں ہی کوئی نہ, اونے مسئلے سنانے سن تے تسی کہنا سی تیرا تے اگا پچھا کوئی نہیں, تینوں تے لوڑا کوئی نہیں, تو جننے مرضی مسئلے کریا کر, ساڈی تے برادری ہوئی نا. ساڈے تے جس طرح آج کل مولوی نو لوگ کہہ سکتے ہیں مولوی جی مسئلے تے تسی ٹھیک کر دیو, پر تسی تے میری مسیت ہی سنبھالی ہوئی نا. ہاں اسی بادشاہ برادری بھی, اسی لین دین بھی, اسی رشتہ دار بھی, سیاست بھی, دنیا بھی, سارا کام چلانا ہویا. اللہ کہندے نے تے میرے احسان نے کہ میں پیغمبروں بھیجیا جنہیں کھانا بھی, جنہیں آکھو جنہیں سونا بھی, جنہیں سونا بھی, جنہیں تھکنا بھی, جنہیں اکڑا بھی, ہاں جنہیں کھانا بھی, جنہیں پینا بھی, جنہیں چلنا بھی, جنہیں پھرنا بھی, جنہوں بیویاں دی بھی لوڑے تو جنہوں بچیاں دی بھی لوڑے. ہائے ہائے ہائے, بچیاں دی بھی لوڑ. جے لوڑ نہ ہوئے تے ابراہیم اتے موت پی آئی جے, بیٹا پیدا ہویا پیار نال نا ابراہیم رکھیا. ہائے ہائے, میرے وٹکیاں دا نا ابراہیم سی خلیل اللہ دا, اپنے پتر دا نا چاہ نال ابراہیم رکھیا. روز عصر دی نماز پڑھ کے جاندے نے تے بچے نو چک چک کھڈاندے نے تے پیار تے بلاواں لیندے نے. ایک دن کھڈان دا وقت جس لے آیا تے پیغام آ گیا کہ اج دے تیرا پیارا ابراہیم تیرے کول رس کے اللہ کول ٹر گئی, اگے کھڈان آونا میں اج ذرا دفنان بھی تے آ جانا. رسول اللہ جاندے نے, جا کے بچے دی لاش مبارک ہاتھ تے چکی ہوئی ہے, اکھاں وچوں اتھرواں دیاں چھڑیاں لگیاں ہوئیاں نے. مسلمان دے کے آدن یا رسول اللہ تسی تے سانو سمجھاندے ہو کہ اللہ دی شے اللہ لے جاندا ہے تے اج آپ رون لگے ہوئے ہو. فرمایا ہاں میں تے منع کرنا کہ وین نہ کریا کرو, ہاں اگر دل نو تکلیف ہوئے تے اکھاں وچوں اتھرو تے وگ ہی پیندے نے نا. میں تے انسان ہویا نا, میں کی ہویا؟ ہاں پتر جو میرا جاندا رہیا تے پتراں دی منوں لوڑ ہے, لوڑاں دے کھاتے پین تے اکھاں وچوں اتھرو تے آ ہی جاندے نے نا. اتھرو تے منوں آ جانا ہے اس واسطے کہ منوں پتراں دی لوڑ ہے. اللہ کہندے نے تے میرا احسان ہے میں پیغمبروں بھیجنا جنوں پتراں دی آکھو لوڑ ہے, جنوں بیویاں دی, جنوں کپڑیاں دی, جنوں مکاناں دی, جنوں روٹیاں دی, جنوں کوٹھیاں دی, ہاں جنوں ووٹیاں دی, ہر شے دی دنیا دی لوڑ ہے انہوں. اے ساریاں لوڑاں انہوں نے تے پھر بھی جس ویلے ویکھو کدی کسی اگے ہاتھ نہیں جے پھیلاندا, منگدا جدوں بھی کدے کولوں منگدا ہے.
دعائیاں پہ پاندا جے ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ و بذالک امرت وانا اول المسلمین۔ او لوگوں میں نماز پڑھا تے کدے واسطے پڑھنا وا؟ او لوگوں میں قربانیاں دیاں تے کدے واسطے دینا وا؟ واسطے پڑھنا وا؟ او لوگوں میں قربانیاں دیاں تے کدے واسطے دینا وا؟ او لوگوں آپ چھکا تے کدے اگے چھکنا وا؟ او لوگوں جے جانور دے گرے اتے چھری چلا تے کدے واسطے چلانا وا؟ جے جیونا پیا تے کدے واسطے جیونا وا؟ تے جدوں مراں گا تے کدے واسطے مراں گا؟ للہ رب العالمین۔ اے سارا کچھ میرا اس اللہ واسطے جڑا سارے جہاناں دا پالن ہارے ہے، کسے ہور واسطے لا شریک لہ، او دا شریک ہی کوئی نہیں۔ آکھو دا شریک ہی کوئی نہیں۔ جو دا کوئی شریک ہوئے تے پھر میں بھی شرکت پالا۔ چلو نمازاں تے اللہ واسطے تے نظران نظر اللہ نیاز حسین، پھر تو میں رلا پانا کچھ اللہ واسطے تے کچھ ہور واسطے نا نا۔ جدوں کلا وے کسے دا حصہ، کسے دا حصہ او دی خدائی دے اندر نہیں، او دی کبریائی دے اندر نہیں، ہاں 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 او دی حاجت روائی دے اندر کسے دا حصہ، او دی مشکل کشائی دے اندر کسے دا حصہ، او دی رزاقی دے اندر کسے دا حصہ، او دے داتا ہون دے اندر کسے دا حصہ، او دے مشکل کشا ہون دے اندر کسے دا حصہ۔ لا شریک لہ، او دا کوئی شریک نہیں۔ جے او دا کوئی شریک نہیں تے میں بھی اپنی زندگی دے اندر جو کچھ کرنا وا او دے واسطے کرنا وا۔ جے او دا کوئی شریک ہوئے تے پھر میں او دے واسطے بھی کرانا۔ لا شریک لہ وبذالک امرت، منو اللہ نے اے ہوئی حکم دیتا ہے جو کرنا ہی میرے واسطے کریا کر۔ کدے واسطے کریا کر؟ کدے واسطے کریا کر؟ میرے واسطے کریا کر۔ صدیق قرآن کدے واسطے پڑھ رہا ہے؟ کدے واسطے پڑھ رہا ہے؟ کیوں پڑھ رہا ہے؟ سچا کلمہ پڑھ لیا سنا تے ہن قرآن تو بغیر گزارا نہیں سو پیا ہوندا۔ ہن قرآن تو بغیر گزارا اللہ کہندے نے او صدیق تیرا قرآن تو بغیر گزارا نہیں تے پھر سن لے والا سوف یرضا، میں اللہ بھی لگاؤں انعام دین، میں اللہ بھی لگاؤں انعام دین۔ تیرا میرے قرآن تو بغیر گزارا نہیں، تیرا میرے فرمان تو بغیر گزارا نہیں۔ ہاں تیرا میری رضا واسطے ساری زندگی دی دوڑ دھوپ ہے تے میں بھی اعلان کر لگاؤں رضی اللہ عنہم ورضوا عنہ۔ او تو میرے اوپر راضی ہو گیا تے صدیق میں تیرے اوپر راضی ہو گیا، تو میرے اوپر خوش ہو گیا تے میں تیرے اوپر خوش ہو گیا۔ ذالک الفوز العظیم۔ او کوٹھیاں بڑھا کے خوش ہون والے ہو اے کامیابی نہیں جے، او محل بڑھا کے خوش ہون والے ہو اے کامیابی نہیں جے، او چدراہٹا لے کے خوش ہون والے ہو اے کامیابی نہیں جے، او مسجداں سنبھال کے خوش ہون والے ہو اے کامیابی نہیں جے، او گدیاں قابو کر کے خوش ہون والے ہو اے کامیابی نہیں جے، ہاں ہاں زمیناں بہتیاں بنا لین والے ہو اے کامیابی نہیں جے، او ووٹ بہتے کٹھے کر لین والے ہو اے کامیابی نہیں جے، او نوٹاں دے ٹھیر لا دین والے ہو اے کامیابی نہیں جے۔ کامیابی ہے جے کہ میرے سامنے ٹھیر ہو جاؤ، میرے سامنے نوٹاں دے ٹھیر لا لا کامیابیاں کر دیو نا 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 نا۔ اے صدیق میرے سامنے ٹھیر ہو گیا جنا، ذالک الفوز العظیم۔ اے جو وڈی کامیابی، اے ہے وڈی کامیابی۔ ہاں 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 اے گل صدیق نے پتہ جے کیوں سمجھی جے، اللہ کیوں سمجھیے؟ اللہ کہتے ہیں ان ھذا لفی الصحف الاولی۔ ہائے قرآن قربان جا، قرآن حد کر دیندہ ہے۔ قرآن انسان دی نبض تے رکھ رکھ کے نا ہاتھ بولدا ہے، پتہ جو ہے خالق دا کلام جو ان ھذا
لفی الصحف الاولا۔ اوے لوگو جدوں میں منگو فال ویکھنا تے لوگ دنیا مگر پہ بھجدے نے، اوے لوگو جدوں میں شیر گڑھ ول ویکھنا تے لوگ دنیا مگر پہ بھجدے نے، اوے لوگو جدوں میں گجرات ول ویکھنا تے لوگ دنیا مگر پہ بھجدے نے، لیکن جدوں میں صدیق ول ویکھنا تے میرے ول بھجدا پیا ہوندا ہے۔ کچھ سمجھ آ رہی ہے بات کہ نہیں آ رہی؟ کچھ دنیا وال بھجن والے، کچھ میرے وال بھجن والے، ہاں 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 او دنیا اتے جان والے آ، جدوں دنیا اتے جاننا ہے نا تے دنیا دا حسن، دنیا دی رنگینیاں، دنیا دی چاشنیاں تے دنیا دی شوواں تے دنیا دی بہاراں تے دنیا دے رنگ تنوں اپنے رنگ دے اندر رنگ لیندے نے، تنوں نو بھول جانا ہے، دنیا دا بڑھ جانا ہے۔ ہاں ہاں میں کدوں دا ویکھدا نہ انسان دی ہوئی حالت دنیا چ کھب جاندا ہے، منوں بھول جاندا ہے تے میں میاں آسماناں تو پہلے دن دیاں دہائیاں پائی جانا پیا۔ اے لوگو الآخرۃ خیر و ابقا، او دنیا دے پیچھے بھجن والے دنیا کوئی شے نہیں جے، دنیا کوئی شے نہیں جے، دنیا تے دو دھاری تلوار جے، دنیا تے دو منہ سپنی جے، دنیا تے دو منہ سپنی جے، دنیا تے دو دھاری تلوار جے۔ اللہ او کنج فرمایا ہاں دنیا میں کسے نو بہتی دے دیا نا آکڑن لگ پیندا ہے، کی کرن لگ پیندا ہے؟ ہم چوڑے رستے سوڑے، اس پنڈ چ میں ہی چودھری ہور کوئی چودھری میری جان نہیں، کوئی ہور کس کے بلائے تھے، کوئی پھڑ کے تو صحیح بلائے تھے، ایس میرے بننے تو اینج کوئی ہو کے وکھائے دے صحیح منوں، اے حد میری ہے، اے خدائی میری ہے، دنیا بہتی دے دیا تے خدا بن جاندا ہے۔ آکھو بہتی ہوئے دنیا تے تاں خطرہ تے جے دنیا تھوڑی کر دیا تے تاں خطرہ، بہتی ہوئے تے خدا بن جاندا ہے تے اگر تھوڑی ہوئے تے ہر کسے نو خدا بنا لگ پیندا ہے۔ نہیں سمجھ آئی میرا خیال؟ بہتی ہوئے تے آپ خدا بنن لگ پیندا ہے تے تھوڑی ہوئے تے انہاں قبراں نو خدا بنا لیندا ہے جنہاں دے اندر شے ہی کوئی نہیں ہوندی۔ سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ تھوڑی ہو جائے پتر نہ لبن تے بابے رندے ول بھج پیندا ہے۔ منو کسی نے کہا تیری نوح دے پتر نہیں ہونا جن نے مرضی علاج نہیں کرا، او فلانا پیر بڑا کامل، ایک رات اوتھے لے کے جا کے رو تے صحیح ویکھ پتراں دی لینا لگدیاں نہیں کہ نہیں لگدیاں۔ انا للہ و انا الیہ راجعون۔ بہتی دنیا ہو جائے تے باغی ہو جاندا ہے۔ نہیں سمجھ آئی تے اور واضح کراں، بہتی دنیا ہو گئی تے مصر دے اندر فرعون بن گیا۔ کی ہو گیا؟ نعرے مارن لگ پیا انا ربکم الاعلی۔ اے موسیٰ کیڑے رب دیاں گلاں کرنا ہے، میں ہی تے وڈا رب ہاں۔ ہوئے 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 حضرت موسیٰ کہتے ہیں تو کنج رب ربی الذی یحیی و یمیت الذی یطعمنی و یسقین۔ رب تے ہویا نا جڑا منو کھان نو دیندا ہے، جڑا منو پین نو دیندا ہے، جڑا منو زندگیاں دیندا ہے تے جڑا منو موت دیندا ہے۔ کہندا ہے او میرے چمچے کڑچے حمان میرے وزیر چہیتے۔ موسیٰ جدوں اپنے خدا دی گلاں کردا ہے آسمان والے اشارے کردا ہے تے یا حامان ابن لی سرحا لالی ابلغ الاسباب اسباب السماوات۔ جدوں بھی امتحان کردا ہے تے ہاتھ کردا ہے اوتا کردا ہے، اے دا خدا کو اتے رہندا ہے۔ اے حامان کوئی سیڑھی تے بنا ایڈی وڈی جدے اتے چڑھ کے میں آسمان اتے چھاتی تے مارا، اے دا خدا اتے رہندا بھی ہے کہ کوئی نہ انجے کرے مذاق نہیں نہ کردا ساڈے نال۔ اوئے ہوئے ایڈی بو آ گئی، رب دے مذاق اڑان لگ پیا، کہن لگ پیا حامان ابن لی سرحا پوڑی بنا تے میں اتے چڑھ کے رب نو ویکھ آواں۔ ساڈے بھی یار کہندے نے نا جی بادشاہ منگنا رب کول، چڑھنا کوٹھے اتے تے بغیر پوڑی تو کنج چڑھ جائیے۔ فرعون بھی پوڑیاں بناوندا سی، بھی پوڑیاں بنان نو لگے رہندے۔ فرعون نے لکڑی دیاں پوڑیاں بنان دی کوشش کیتی رب کولوں جان واسطے، تے اج گل دا مشرک ٹکڑ پاڑ ختم چھوڑ، اے کہندا ہے جی پیر پوڑی نے، ولی پوڑی نے، نبی پوڑی نے، اللہ کولوں منگنا ہوئے تے کوٹھے تے چڑھنا پیندا ہے، پیران دے اتے چڑھ کے تے پھر اللہ کولوں منگنا چاہیدا۔ یہی مطلب ہویا نا پوڑی دا۔
پیر تھلے اونڈے کر کے اتنے چڑھ جاؤ تاکہ اللہ کو پہنچ جائیے، پیران نو پوڑی بنائیے تے تاں رب کو جان ہوندا ہے نا۔ اللہ کہندے نے کی مت ماری گئی تیری، اور میرے کول ہاں تے میں دور ہے تے میں واقعی دور کائنات جو بندے نو میں اپنے کول بلایا سی، کانا کعبہ قوسین او ادنا، دو کماناں دے فاصلے اتے آ گئے سی تے واپس جدوں گیا تے صدیق نے پوچھیا سونے اللہ نو ویکھیا کہ کوئی نہ تے جواب دیندے نے نور انا اراہو، او تے روشنی روشنی میں اونوں کی ویکھنا ہے اللہ۔ تے ایک روایت دے اندر نور نراؤ، ہاں ایک روشنی نظر آئیے اور تے کچھ پتہ نہیں لگا۔ تیز روشنی ہوئے نا اس بلب دی ٹیوب دی، بہتی تیز روشنی پوے نا تے اکھاں چوں آ جاندیاں نے، پتہ ہی نہیں لگدا ہے شے کدی بنی ہوئی ہے تے کدی نہیں بنی ہوئی۔ تھوڑی روشنی ہوئے تے پھر تے نگاہ دے وجود نو اپنے گھیرے دے اندر لے لیندی ہے، لیکن روشنی زیادہ ہوئے تے او دے ول تے ویکھنا بھی اوکھا ہو جاندا ہے نا۔ اللہ کہندے نے لا تدرکہ الابصار وہو یدرک الابصار، ساری دنیا دی دوربیناں تے اینکاں تے بصیرتاں لے آو تے رل مل کے سارے منوں تکن لگو نا تے لا یدرکہ، ساری دنیا دی بصیرتاں رل کے منوں ویکھ نہیں سکدیاں، ہے تے میں دور، لیکن جدوں کو منوں بلان دی کسے نو نوبت آوے نا تو اس وہم دے اندر نہ پوے کہ اللہ تے دور ہے پوڑیاں لا لئیے، نانا میں دور ہون دے باوجود جدوں کو منوں بلائے گا نا، اندھیری کوٹھڑی دے اندر بلائے، غار دے اندر بلائے، ہاں جی زمین دے تھلے وڑ کے بلائے، اندھیریاں کمریاں وچ بلائے، او جی زبان نال نہ بولے دل نال بلائے، زبان نہ بھی بولے، زبان نہ بھی ہلائے، دلوں آواز مارے نا، تو میں کہنا اجیب دعوت الداع، اوے میرے بندے لبیک کی آخنا ہے، دس میں بولنا ہوں پیا، ہاں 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 منو بلانا تو کچھ آ رہ گیا، پتھر نو بلان والا، سنم نو بلان والا، یا سنم کر دیا نیندر جو آئی جھٹکا جو لگا تے منہ چو نکل گیا یا سمد، منہ چو نکل گیا یا سمد، ہوئے ہوئے ہوئے، واسطہ تو کوئی نہیں سنا پایا، وسیلہ تو کوئی نہیں سنا پایا، ذریعہ تو کوئی نہیں سنا بنایا، پوڑی تو کوئی نہیں سنا لائی، انجے نیندر چو نکل گیا سمو چو یا سمد۔ اللہ کہندے نے لبیک یا عبدی، او میرے بندے میں حاضر ہاں۔ فرشتے کہندے نے اللہ اے تے پتھر نو بلاندا سی پیا، نیند آئی سو تے منہ چو انجے ہی نکل گیا سو تو نو بلاندا تے کوئی نہیں پیا۔ اللہ کہندے نے اج تک سنم کردا رہیا، زندگی گزر گئی، او بولیا نہیں تے جے اج منو بلایا سو میں بھی نہ بولا تے پھر میرے دے پتھر دے خدا دے اندر فرق کی رہ گیا؟ میرے تے پتھر دے خداواں دے اندر تے فرق کیے، پتھر دے خدا بول دے، قبراں والے خدا بول دے، لبیک نہیں کر سکدے، مٹی دے خدا بول دے، بولو تو صحیح، تسی تو بولو، اور جیندے تے بول دے نا، مٹی دے خدا بول دے، پتھراں والے خدا بول دے، ہتھاں نال کھڑے خدا بول دے تے ہتھاں نال بنائے خدا بول دے، نہیں نہیں نہیں، او خدا بول دے جتھو بلا، ہولی بلا، اونچا بلا، دور بلا، نیڑے بلا، مسیتی بلا، مندر بلا، گلی بلا، میدان بلا، گھر بلا، صحرا بلا، باغ بلا، کہاں بلا، جہاں بلا، جتھے بلا، جدو بلا، جج بلا۔ اللہ کہندے نے انی اقرب من حبل الورید، ہاں جدو بھی بلائے گا میں تیری شہرگ تو بھی زیادہ نیڑے ہاں۔ اللہ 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 اللہ، کوئی واسطے پان دی، کوئی ذریعے پان دی، کوئی وسیلے پان دی لوڑ کوئی نہیں، میں تیرے نیڑے ہاں، جدو بھی بلائے میں بولاں گا، ہاں بلایا کر، نہ بلائے تے میں رس جانا وا۔ اللہ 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 اللہ، میں تے او خدا وا، منو کو بلانا چھڑ دے تے میں رس جانا وا، تے جنوں کو بہتا منو بلائے اون نہیں میں راضی ہونا وا، اون نہیں میں ہاں
جھوٹیاں خداواں تے سچے خدا دا تے فرق ہے نا. جھوٹا خدا کنا بھی وڈا خدا کیوں نہ بنیا ہوئے, ایک دن منگن جا تے دے دے, دوسرے دن منگن جا تے دے دے, تیسرے دن منگن جا تے انہیں آخنا میاں میرا ہی بوا تاڑ لے, کوئی ہور چودھری نظر نہیں آوندا. مولوی جی روز اتنے سندوکڑا چوک کے ٹور پاندے ہو, کوئی اور بندہ کوئی نظر نہیں آوندا ہے. وہ تو روز اتنے ہی آ جانا, تینوں ہور کوئی بوا نہیں لبدا, تو میرا ہی گھر تاڑ لے. ہر واری منو چودھری جی الیکشن لڑو میاں, آدھی کسی اور نو بھی لڑا لو, میری ساری جائیداد تباہ کرنی جے. وہ کو سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ دنیا دے خدا تھک جاندے, اک جاندے, مک جاندے, بس ہو جاندے. سچا خدا تھکدا اکدا, لا تاخذہ سنۃ ولا نوم. ہاں کیڑا سپارہ کاریو تے حافظو ہن تے بولو؟ تیسرا سپارہ تے رکوع کنوائے, دوسرا ہوئے گا میرا خیال ہے, دوجا رکوع, دوسرا رکوع. تیسرا سپارہ نیڑے نیڑے دا کم ذرا جا کے چھیتی چھیتی قرآن بھولیو. اللہ کہندے نے اللہ لا الہ الا ہو. ہائے ہائے ہائے, کوئی خدا نہیں دے, کوئی حاجت روا نہیں دے, کوئی مشکل کشا نہیں دے, کوئی فریاد رس نہیں دے, کوئی حاضر و ناظر نہیں دے, کوئی عالم الغیب نہیں دے, کوئی دورو نیڑو سنن والا نہیں دے, تے کوئی بیڑیاں پار کرن والا نہیں دے, تے کوئی کھوٹیاں کھریاں کرن والا, کوئی کھوٹیاں کھریاں کرن والا. کیوں دہائی پان لگے ہو, بری بری میری کھوٹی قسمت کرو گھری. کوئی کھوٹیاں کھری نہیں دے کردا, کوئی بانجا نو اولاد نہیں دے دیندا, کوئی حاجت روا تے مشکل کشا نہیں دے. اے سب شاناں میریاں دے, میں کرن اتے آواں تے پیو ہوے کوئی نہ تے میں پتر دے دیاں. ہائے ہائے ہائے, نہیں سمجھ آئی بات میرے. دین اتے آواں تے پیو ہے ہی کوئی نہیں, میری ماں ہی ماں. ہائے ہائے ہائے, پیو ہے ہی کوئی نہیں. او جی باندھ ہونا تے کجا, بڈھیا ہونا تے کجا, باپ موجود ہی کوئی نہیں, میری ماں ہی ماں. تے ماں دی بھی حالت گھروں باہر نکل دی نہیں, دن بھی تے رات بھی عبادت خانے دے اندر اللہ اللہ کرنے چ لگی رہندی ہے. آئیے ماں دے پیٹ دے اندر سی تے ماں نے نظرہ من لیا سن. ربے اے میرے پروردگار, جو کچھ میرے پیٹ دے اندر انی نظر تو لکا ما فی بطنی محررا. اللہ جو میرے پیٹ دے اندر ہے میں تیرے واتے انہوں نظر منیا. ہائے ہائے, ماں نے پہلے ہی نظر من دیتی سی. او ماں جڑی بچی اپنی ماں دے پیٹ دے اندر ہے, اودو بھی ولایتاں پیاں ملدیاں نے. ماں نو اودو اپنے اللہ دے نام تے وقف بھی کر دیجے. اللہ جو کچھ میرے پیٹ دے اندر ہے میں تیرے نام دے نال وقف کیتا. جدو پیدا ہویا تے بچی پیدا ہو گئی. ماں دا خیال ہے سی کوئی بچہ جمے گا, دائیاں بڑھڑیاں سیاڑیاں کو روئے ویکھ کے, روئے تو سمجھ دیو نا, بچہ پیدا ہونے والا ہوئے تو کچھ عرصہ پہلے ماں دا کوئی شیواں مخصوص کھان پین تے دل کردا ہے. کوئی کھٹیاں شیواں کھایا یا کوئی مٹھیاں شیواں کھایا یا کوئی گرم شیواں یا کوئی تتیاں یا کوئی تھندیاں, تو وہ کھانے ویکھ کے بڑھیاں پرانے زمانے دیاں دسدیاں نے اے دے روئے تے پتراں والے لگدے نے, اے دے روئے تے دھیاں والے لگدے نے. اللہ خیر ہی کرے, ساریاں ادھر ہی ٹریاں آندیاں نے پیاں وغیرہ وغیرہ. رویاں تو کچھ احساس لوگ نشانیاں اندازے لاندے نے, سچی گل تے کسے نو پتہ لگدی نہیں نہ کی ہے تے کی نہیں, اندازے ہوندے نے. اندازے لان والیاں اندازے لائے نے کہ بچہ ہوئے گا تے ماں نے خوشیاں نال نظر من دیتی ہے انی نظر تو لاکا ما فی بطنی محررا. اللہ جو میرے پیٹ دے اندر میں تیرے وتے آزاد نظر منیا. ہائے ہائے ہائے, فتقبل منی, نظر مننا میرا کام, قبول کرنا تیرا کم. انکا انت السمیع العلیم, قبول کرنے والا تو ہے تے سب دی سنن والا. میں ماڑی عورت کمزور, میری سنن والا بھی, بادشاہاں دی سنن والا بھی, فقیراں دی سنن والا بھی تو. فلما وضعتها, کیڑا سپارہ حافظو؟ یہ بھی تیجا ہی جواب ہے, یہ تو نیڑے نیڑے کام بندا پیا ہے. چھتی دیکھیو گھر جا کے, اے بھی تیجا سپارہ جے قریباً قریباً نصف دے کول آیتاں مل جان گیاں جے. فلما وضعتها, ہی رانجا نہیں سنا رہا سونی مئی وال,
حافظ صاحب دے کسے دیوان اللہ دا قرآن سنا رہے جے دیانتداری نال سنیو تے کھڑکیاں بند کر کے تے دروازیاں دے تالے لا کے نہ سنیو، اے تے مولوی وہابی دی گل مننی گل سمجھ آوے تے کھڑکیاں کھول دیو بے شک خیر صلی اللہ تعالیٰ قبول کرے توفیق دے ہدایت دی او دے وس سے سب کچھ فلما وضعتها اللہ کہندے نے جدوں جنیا نہ بیچاری نے تے بچی پیدا ہو گئی کہنے لگی انی وضعتها انسا اللہ میرا تے خیال سی پتر جمے گئے تے تھی جم پئیے ہائے ہائے وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَىٰ اللہ کتھے مرد تے کتھے جنانیاں، کتھے پتر تے کتھے تھیاں، کتھے گبرو جوان تے کتھے ماڑیاں پتریاں بیچاریاں کتھے مقابلے اللہ میرا خیال سی پتر ہوے گا تیرے تین